ایک اور حدیث مبارکہ حضرت جابر آپ فرمائندے رضی اللہ تعالیٰ عنہ کہ حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ قیامت والے دن عبادت گزار نو اور اہل علم نو ایک عالم نو میدان محشر دے وچ کھڑے ہوئے سی، اور میدان محشر دے وچ کھڑ کے عبادت گزار نو جنت دی طرف روانہ کر دیتا ویسی، اور عالم نو کھلار گدا ویسی. عالم نو کیا کر گدا ویسی جی؟ کھلار گدا ویسی، روکیا ویسی. کیوں بھائی؟ حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ عالم نو روکیا ویسی کہ عبادت گزار تو جنت دی طرف چلا جا، اور عالم تے زندگی دے وچ لوگاں دے اخلاق دے اتے کم کیتا ہے، لوگاں نو تے اپنے چراغ علم دے نال نور ہدایت دے نال فیضیاب کیتا ہے. رب العالمین دی طرفوں تینوں اے شان ہے کہ تو آپ نہ بشکی بلکہ ونج رب العالمین نے تینوں شفاعت دی طاقت عطا فرما دیتی، اپنے لگدیاں نو رب کل بخشوا کے جنت دی طرف گرون. ہن او عالم اگر تہاڈا بیٹا ہوے، او عالم تہاڈا بھائی ہوے، او عالم تہاڈا پوترا ہوے، تے تساں اڑے کھلوتے ہوو، تہاڈے معاملات اعمال دے پورے نہ پہ اتردے ہون، تے تہاڈے گھر دے وچوں ایک بندے نو اگر شفاعت دی طاقت مل ونجے تا او دے صدقے بخشے ویسو یا نہ بخشے ویسو. تا اے موجودہ دور جڑا چلدا پیا ہے، سارے سوالات دے جوابات ہر کوئی ذہنی طور تے منتشر تھی ہویا ہے. ایک نہیں کہ سارے اہل سنت والے تھی ہوئے، بلکہ تساں جیڑے پاسے لگے ونجو اے پورے عالم اسلام دے اتے حملہ ہے. ہر ایک عقیدے دے اتے ضرب لائی ویندی پئی ہے کفر دی طرفوں، کہ سارے شاعر اسلامیہ جڑے ہیں وہ متزلزل تھی ونجن، متنازع تھی ونجن، تاکہ آمن والا جڑا کل دا نوجوان ہے اس نو تو دین دے اتے جیڑی شے دا سوال کرو، جیڑی شے سمجھاونا چاہو، او دے اتے 100 اعتراض کر کھلو گے. اور یہ جڑی پوڑی ہن ٹردی پئی ہے اولیاء تو، کہ اولیاء نو کچھ نہ سمجھو، اولیاء دا کوئی مقام مرتبہ نہیں، اے صرف اتنے نہیں کھلو والی، صحابہ کرام تک پہنچ چکی ہے، اہل بیت دی گستاخیاں تک پہنچ چکی ہے، اور دور نہیں کہ پوڑی اللہ تعالیٰ دی ذات بابرکات دے انبیاء تک پہنچ وجے، دور نہیں کہ پوڑی خدا تک پہنچ وجے، بلکہ خدا تک پہنچی ہوئی ہے. دنیا دے اتے بہت سارے ملحد موجود ہیں جڑے آتے ہیں جی خدا دا تے وجود ہی کوئی نہیں، خدا تا نعوذ باللہ موجود ہی کوئی نہیں، خدا دا تے کوئی عمل دخل دنیا دے وچ ہے ہی کوئی نہ. اے جڑی تواڈے بچیاں دیاں فوناں دے وچوں اولیاء دی، والدین دی، اساتذہ دی، اللہ کریم دے پیارے لوگاں دیاں بے ادبیاں اور گستاخیاں تو رسی شروع تھی دی پئی ہے، اے نہ سمجھو کہ انہوں نے کوئی مواحد بنے دی پئی ہے، اے نہ سمجھو کہ انہوں نے کوئی مومن کامل بنے دی پئی ہے، بلکہ اے گستاخی دی سیڑھی ہے. اے سیڑھی چڑھدی کیونکہ اصل مقصد تھوڑے دل دے وچوں ایمان نو کڈنا ہے، حضور علیہ الصلوۃ والسلام دی محبت نو کڈنا ہے، اللہ تعالیٰ دی ذات بابرکات دے عشق و ذوق نو کڈنا ہے. تا روحانی فرمیندین، اولیاء فرمیندین کہ اگر تساں ہدایت تے رمنا چاہندے ہو تو ہر لمحہ اپنے رب العالمین دے ذکر دے وچ مشغول رہو. جیڑے جیڑے ذکر تھوان اپنے مرشد دی بارگاہ چوں ملے ہوئے، جیڑے جیڑے اذکار و وظائف تھوان اپنے مرشد دی بارگاہ دے وچوں عطا تھی ہوئے، انہاں دے اتے کار بند رہو، اور اپنے بچیاں نو، اپنی نسلاں نو علم دی راہ دے اتے ٹورو، تاکہ تساں بھی بچ ونجو اور تواڈیاں آون والیاں نسلاں بھی آخرت دے وچ کامیاب تھی ونجن.